بسم اللہ الرحمن الرحیم۔ ساری دنیا دے وچ پنجابی ادب نال پیار رکھن والیاں نوں خوش آمدید آکھدے ہاں تے اسی تہاڈے اپنے چینل مسعود صفدر تے اج اک وکھرا تے انوکھا جیہا کم لے کے آئے ہاں۔ اج اسی تہانوں محسن نقوی دی اک غزل دا پنجابی ترجمہ سناواں گے۔ تے ادب دے اندر کسے وی شاعر دا ترجمہ کرنا بڑا ہی اوکھا تے مشکل جیہا کم ہے، لیکن امید کردے ہاں کہ تہانوں ساڈا ایہہ کم پسند آئے گا۔ محسن نقوی صاحب اردو ادب دے اک مایہ ناز شاعر نیں۔ اوہناں دا نام پنجابی ادب دے نال نال اردو ادب نال وی جڑیا ہے، کیونکہ اوہناں نے پنجابی بہت گھٹ آکھیا ہے، لیکن اوہناں جنی کو پنجابی لکھی ہے، اوہ پنجابی ادب دا اک ورثہ ہے۔ تے اسی وی اوہناں دی شاعری نوں اج پنجابی دے رنگ دے وچ تہانوں سناواں گے۔ تے اوہناں دی اک غزل ہے، ریزہ حرف دے اندر اوہناں دی پہلی غزل کہ قتل چھپتے تھے کبھی سنگ کی دیوار کے بیچ، اب تو کھلنے لگے مقتل بھرے بازار کے بیچ۔ اوہناں دی اس غزل دا ترجمہ ہے۔ تے چلو چلدے ہاں پنجابی ترجمے دی طرف۔ تے اوہدا مطلع ہے کہ لکدے قتل رہے نیں ایتھے، لکدے قتل رہے نیں ایتھے پتھر دی دیواراں وچ۔ واہ واہ۔ لکدے قتل رہے نیں ایتھے پتھر دی دیواراں وچ۔ واہ واہ۔ ہن تے کھل گئے لکھاں مقتل گلیاں تے بازاراں وچ۔ بہت اعلیٰ، بہت۔ ہن تے کھل گئے لکھاں مقتل گلیاں تے بازاراں وچ۔ تے اپنی جے پوشاک نہیں رہی تاں، واہ۔ اپنی جے پوشاک نہیں رہی تاں، واہ۔ ایہدا توں افسوس نہ کر۔ واہ واہ۔ اپنی جے پوشاک نہیں رہی تاں ایہدا توں افسوس نہ کر۔ سر سلامت رہندے نہیں اتھ، سر سلامت رہندے نہیں اتھ یار کدی دستاراں وچ۔ واہ واہ۔ سر سلامت رہندے نہیں اتھ یار کدی دستاراں وچ۔ واہ واہ۔ تے سر سلامت رہندے نہیں اتھ یار کدی دستاراں وچ۔ واہ واہ۔ تے جس پہاڑ دی چوٹی اتے، واہ۔ جس پہاڑ دی چوٹی اتے ٹبر آپ وسایا میں۔ واہ۔ جس پہاڑ دی چوٹی اتے ٹبر آپ وسایا میں، ہڑھ وی کئی ہن جاگ پئے نیں، ہڑھ وی کئی ہن جاگ پئے نیں اوہناں ای کوہساراں وچ۔ واہ واہ۔ ہڑھ وی کئی ہن جاگ پئے نیں اوہناں ای کوہساراں وچ۔ تے خواب نوں ہن تعبیر دی شالا، واہ۔ خواب نوں ہن تعبیر دی شالا لبھے نہ کوئی مہلت۔ واہ۔ خواب نوں ہن تعبیر دی شالا لبھے نہ کوئی مہلت۔ اگ دے بھانبڑ نظری آون، اگ دے بھانبڑ نظری آون مینوں تے گلزاراں وچ۔ واہ واہ۔ اگ دے بھانبڑ نظری آون مینوں تے گلزاراں وچ۔ واہ واہ۔ تے رہیاں امن ونڈاون دے وچ رجھیاں ساریاں سرخیاں اتھ۔ واہ۔ رہیاں امن ونڈاون دے وچ رجھیاں ساریاں سرخیاں اتھ۔ حرف بارود نے سٹدے رہے، حرف بارود نے سٹدے رہے کالم تے اخباراں وچ۔ مکرر جی، مکرر۔ تے رہیاں امن ونڈاون دے وچ رجھیاں سرخیاں ساریاں اتھ۔ واہ۔ حرف بارود نے سٹدے رہے کالم تے اخباراں وچ۔ تے روٹی، کپڑا، مرض قرض تے فکر مکان دی رہندی اے۔ واہ واہ۔ روٹی، کپڑا، مرض قرض تے فکر مکان دی رہندی اے۔ واہ واہ۔ ہویا اے تقسیم ہن بندہ ایہناں کاروباراں وچ۔ واہ واہ۔ ہویا اے تقسیم ہن بندہ ایہناں کاروباراں وچ۔ تے جیہنوں میری اکھ دے وچ اتھرو، جیہنوں میرے اکھ وچ اتھرو ویکھ کے کھچ جیہی پیندی سی۔ واہ واہ۔ جیہنوں میرے اکھ وچ اتھرو ویکھ کے کھچ جیہی پیندی سی، ویکھیا اوہنوں اج کھلوتا کیوں تنویر اغیاراں وچ۔ واہ واہ۔ ویکھیا اوہنوں اج کھلوتا کیوں تنویر اغیاراں وچ۔ واہ واہ۔ تے لکدے قتل رہے نیں ایتھے پتھر دی دیواراں وچ، ہن تے کھل گئے لکھاں مقتل گلیاں۔